فاروق اعظم نو پتہ چلیا بھی فلاں ادا نا سی عبداللہ صبیغ، شاہ ولی اللہ نے ازالۃ الخفا وچ لکھیا، فاروق اعظم فرمایا انہوں نپ کے لے آؤ مدینہ پاک۔ سمجھ آئی نا بات؟ باطل کے فال و فر کی حفاظت کے واسطے یورپ زرہ میں ڈوب گیا دوشتا کمر۔ پوچھتا ہوں میں شیخ کلیسا نواز سے کہ مشرق میں جنگ شر ہے تو مغرب میں بھی ہے شر، اگر حق سے غرض ہے تو کیا زیبا ہے یہ بات کہ اسلام کا محاذبہ یورپ سے درگزر؟ ساڑھے مولوی نہیں اسلام اخلاق سے پھیلا ہے، اور میں آکھا جی اخلاق نال بھی پھیلا تو ڈنڈے نال بھی پھیلا، اے دوویں گلاں کیتے کرو، اے کوئی عقل دے مطلب مطالعہ کوئی نہ کر دے، صرف 12 تقریراں پڑھنے ہونے ہو، کوئی مطالعہ کیتے کرو بھئی رسول اللہ دے اخلاق نال بھی پھیلیا تے حضور دی تلوار نال بھی پھیلیا۔ ہاں سمجھ آئی نا بات؟ اے گلہ اس طرح نہ کیتے کرو۔ اقبال کہندا ایک کافر اپنی باطل کی حفاظت کے لیے اسلحے میں ڈوب گیا، ابھی تو حضور کی تلوار کی حفاظت کرتا ہے؟ نہیں جی تلوار ایسے نہیں چلی، ایسے نہیں چلی۔ تجھے کس نے حق دیا ہے؟ جب حضور نے اٹھا لی تو ان کے ہر نام و نسبت پہ نامی درود، جب حضور نے تلوار چک لی تو پھر وہ اخلاق ہے۔ تینوں کس نے حق دیتا ہے کہ تلوار نو تو بد اخلاقی کہندا پھرے؟ یورپ دے کول خوف زدہ ہو کے تو اتنا یورپ دے مطلب پیشاب پی پی کے تے بالکل تیرا ضمیر بک گیا۔ تو اپنے اسلام دی بات کر کہ خالد بن ولید تلوار چکی کہ نہیں؟ اوچا بولو یار تساں کوئی نہیں چکنی، میں صرف وڈیاں دی گل کرن لگا۔ تسی تے میں پاکستان کا مطلب کیا جتھوں لبے کھا دیا، تسی تے میں تے ہاں اے سمجھ آئی نا؟ اب پاکستان کا مطلب کیا جو منہ میں آ بکی جا، یہ تے کوئی روکن والا ہے؟ میں وڈے دی گل کرن لگا، خالد بن ولید چکی کہ نہیں؟ تو کیوں جی چکی پتہ ہے؟ آپ دے قبر مبارک دے اتے لکھی ہوئی یہ بات، نال اس طرح بار ایک کتبہ لکھا ہویا قول خالد بن الولید حین حضرت الوفات۔ اے گل خالد بن ولید اس ویلے کی تھی جدو دنیا تو جان لگے، تو کی تھی؟ لقیت قضا و قضا زحفن فما فی جسد شبر الا وفی ضربت بسیف اور رمیت بسہم اور طعنت برمح۔ فرمایا میں بڑیاں بڑیاں جنگاں میں حاضر ہویا، میں بڑیاں بڑیاں ہن سنو خالد بن ولید کی ہو جی تلوار چکی، تو ایویں تلوار دیا گلا کرنا بھی جناب تلوار نہیں، اسلام اخلاق سے پھیلا ہے، فلاں ہے اخلاق سے بھی پھیلا، حضور کی تلوار سے بھی پھیلا۔ تو جنہوں تلوار کو خوف آندا ہوئے مسیتیوں باہر چلا جائے، اتنا جڑا خوف زدہ ہوئے تلوار کو۔ آپ نے فرمایا میں بڑیاں بڑیاں جنگاں میں حاضر ہویا، وما فی جسدی شبرن، ہن میرے جسم تے ایک بالش جگہ نہیں رہی جتھے تلوار تے تیر تے نیزہ نہ لگیا ہو۔ شور تکبیر سے تھر تھراتی زمین، اعلیٰ حضرت انہاں مجاہدین نو لکھاں سلام پیش کر دیں۔ شور تکبیر سے تھر تھراتی زمین، جنبش جیش نصرت پہ لاکھوں سلام، نعرہائے دلیراں سے بن گونجتے۔ اعلیٰ حضرت کی وجہ سے ان کے آگے وہ حمزہ کی جہاں بازیاں، تے جہاں بازیاں کیویں کرتے سن؟ دو ہتھ نال تلوار چلا رہے سن میدان احد وچ، این امیر حمزہ تلوارہ چلا رہے سن، ان کے آگے وہ حمزہ کی جہاں بازیاں، شیر غران سطوت پہ لاکھوں سلام۔ اعلیٰ حضرت انہاں تلواراں تے لکھاں سلام بھیجن، تو پتہ نہیں کیڑی مولوی کیڑے زمانے دا مولوی تو کیڑے زمانے دا تو پیر ہیں جنہوں تلوار سمجھ نہیں آئی۔ خالد بن ولید کہہ دیں ایتھے جناب پیران نے پتنی 20 جبے پائے ہوندے مطلب کوئی کسی دا سون نہ لگ جائے، تو جو خالد بن ولید کی فرما دیں ایک بالش جگہ نہیں رہی جتھے تلوار تے تیر تے نیزہ۔ کتنی عجیب بات، وہا نموت علی فراشی حتفان فی کما یموت البعیر۔ تو آپ فرمان لگے ہوئے موت تو آج خالد نو کمزور سمجھ کے آ گئی، میں تو تینوں بڑیاں بڑیاں جنگاں میں تلاش کیتا، تو ہن خالد بستر تے مر جائے گا، میں تو تینوں بڑیاں جنگاں تلاش کیتا ادوں تو نظر نہ آئی۔ تو آخری گل جڑی خالد بن ولید کی تھی میرے جائے بوز دلاں واسطے، فرمایا فلا نامت آیون الجبنا، فرمایا جا کے بوز دلاں نو میرا پیغام سنانا۔ فرمایا جے تلواراں تے تیراں تے نیزے نال مردا تے خالد کدوں دا مر چکیا ہوندا، تے مردا انسان اسی ویلے جس ویلے موت آئی ہوئے۔ تلوار دی کوئی گل سمجھ آئیے؟ نہیں آئی تانوں؟ تلوار جڑی تلوار ہے، اے سارا کچھ جو کچھ امریکہ بدماشی کر رہا ہے نا، ایک دن مسلمان اے جڑا مطلب ہے کی نام ہے اس دا ساڑا جرنل ہے کیا نہیں چھڑو پر ساری کیا نہیں ٹھیک اس طرف، ایک کھڑا ہو کے ایک دن کہہ دے وے، صرف ایک دن اعلان کر دے وے، یار ساڑھے تے شکل بھی وہ پچھلے دن اخبار ہی تصویر آئی
ساڈا ایڈمرل مل رہا انہوں بھارتی اب ہم منصب نو، قسم بخدا میں نہیں پہچان سکیا کہ ساڈا جنرل کیڑا سی، دونوں دیاں شکلاں ایک ہو جائیں۔ اوے حضور دے غلام دی کوئی شکل تے ہونی چاہیے جی، قسم بخدا نہیں پہچان سکیا بھئی دائیں والا مسلمان سی کہ بائیں والا مسلمان سی، ہندو انہاں وچوں کیڑا ہے۔ تے حضرت صلاح الدین ایوبی اپنے پوترے نال کھیل رہے سن، پوترے نال انہاں خوشطبی فرما رہے، دوسری روایت ہے اپنے پتر نال خوشطبی کر رہے، تے فرانس تے بندے انہاں نوں ملن آئے سفیر، تے آپ نو جدوں اندر داخل ہوئے تے آپ دا پوترا یا پتر ویکھ کے رو پہ انہیں جناب چیاں چیاں لا دیتی، تڑپ اٹھیا، تے او فرانس دے جڑے بندے وہ پریشان ہو گئے، انہاں کہا جی تہاڈا بچہ کیوں روندا ہے؟ آپ نے فرمایا آج تک انہیں کوئی داڑھی منڈا بندہ نہیں ویکھیا۔ سمجھ آئی نہیں بات؟ ایویں اقبال صلاح الدین ایوبی نے تھوڑا سلام پیش کیتا ہے، کہنجا گنج ہائے ہر دو عالم را کلید تیغ ایوبی و نگاہ با یزید۔ اقبال کہندا اس زمانے دی نہیں، اس جہان دی نہیں، دوواں جہاناں دے جڑے خزانے نا انہاں دیاں چابیاں مسلماناں کول آ سکدیاں، لیکن دو گلاں مسلماناں کول ہون، صلاح الدین ایوبی والی تلوار ہوے تے با یزید بستامی والی نگاہ ہوے۔ اقبال کلندر لاہوری یہ گل کر سمجھ تو ایک ساڈا بھی گورنر ہے جڑا حضور دی عزت دی بات یہو جہ کرنا۔ ایک ستے ہویا بابا صلاح محمود غزنوی، سمجھ آئی نا بات، پہلا جنہیں راجپال تے حملہ کیتا او جڑا دلہ سی ہندو، اس تے جنہیں پہلے حملہ کیتا او دا نام سی عبدالعزیز، غزنی دا رہن والا سی، اے تے پھر غازی دے حصے چایا نا سارا، اے ازل تو جو فیصلہ ہو چکے سی بھئی اے غازی کام کرنا ہے، لیکن انہیں بھی خریدارہ نے یوسف وچ نام لکھوایا عبدالعزیز نے، انہیں حملہ کیتا، گرفتار ہو گیا، انگریز نے انہیں تے مقدمہ چلایا، تے اس عبدالعزیز کو پوچھا اوے تو تے مسافر ہے غزنی دا چلیا، تو تے حملہ کیوں کیتا ہے راجپال تے؟ سنا ہے مسلمانہ حکمران ہوون تے اے ہو جائے ہوون جنہاں نو قبر ہی جی چین نہ ہوئے کہ حضور دا گستاخ کیویں زندہ ہے، تے بھاویں غزنی ستیا ہوئے تے ایتھے بھاویں زندہ ہے دلہ ہوئے تے بکواس کرے، کوئی مسلمان والی گل ہے؟ اور ہوئے محمود غزنوی تے غزنی وچ ستیا ہوئے، گستاخی لاہور ہوئی ہوئے تے اتھوں بندہ چلن لگ گیا عبدالعزیز نامی، تے انہوں راتی خواب وچ آوے کہندا ہے تجارت بعد وچ کری لاہور وچ، اوتھے حضور دا ایک گستاخ ہے انہوں قتل پہلے کری۔ ایویں تھوڑا بولیا اقبال، کہندا کیا نہیں ہے اور کوئی غزنوی کارگاہ حیات میں بیٹھے ہیں کب سے منتظر اہل حرم کے سومنات۔ اقبال کہندا کیا محمود غزنوی ماما نہیں جمنے ہونا؟ ایس نو کہندے نے حکمران جس نو قبر وچ بھی چین کوئی نہیں، گستاخی کتے ہوئی تے بابا کتے ستیا غزنوی؟ تے ایک اے حکمران جنہاں نو ٹس تے مس نہیں ہو رہا ہے، او جناب انگریز اتھے حضور دے خاکے بنا رہے ہیں، او جناب مقابلے کرا رہے ہیں، تے اے ایٹم بم تے اے فوجاں کیوں رکھیاں تسی جے رسول اللہ دی عزت تے قربان ہون واسطے نہیں؟ تے اج کیا نہیں کرے اعلان کہ آئندہ تو بعد اگر کسی نے ایو جی حرکت کیتی تے پاکستان اس نو نہیں چھوڑے گا، قسم بخدا پورا یورپ آج انہاں دے پیراں وچ آ جائے گا۔ کی محمد سے وفا تو نے احمد اقبال، ہاں جی کس واسطے تسی پالے ہوئے نے سارے جناب؟ حضور دی عزت واسطے تسی کچھ نہیں تے کیڑے ٹکے دے بھی نہیں، تسی بالکل زیرو تو بھی کہہ گزرے، تسی انسان ہو، تسا اگر گل کرنی تو آج دنیا نے اکھاں چکھاں چ پاؤ، پھر ویکھو کہ رسول اللہ دی مدد کیویں آندی تواڈے نال جی۔ ایسا اس طرح دی گل کرو، کہاں ساڑیاں تقریراں نہ کافر رک دین، ساڑیاں تقریراں کرانیاں تے جتھے مرضی جا کرا دیو، کٹا بھی دیو گردنا، لیکن اسے گردن کٹن نال کوئی قیمت نہیں پینی۔ قیمت ادو پوے گی جدوں جناب کیانی اسلام آباد وچ پریس کانفرنس کرے کہ حضور دی عزت دے بارے اگر کسی کافر نے سانو مارو، افغانستان تو ہمارے آسی تہاڈی مدد بھی کیتی ہوتے، اسی مخبریاں بھی کیتیاں، اے تو کیا حشر کو ہوگا یہ معلوم کہ جیتا کون اور ہارا کون، اے تو حشر میں معلوم ہوئے گا نا کہ تسا مسلمانوں کتنا مروایا۔ سعودی عرب کو پوچھا جائے گا کہ جناب عراق مسلمانوں دیاں مخبریاں تساں کیتیاں، امریکہ نو ہوائی اڈے تساں دیتے، تیل تساں دیتے ظالمو، اے تے تساں کہندے ہو جناب کہ اسی مسلمان تساں کی کچھ مسلمانوں نال بربادیاں کیتیاں، چلو اسا کہو جی اسی گناہگار ہاں، افغانیاں نو اسی مروایا، عراق وچ اسا مروایا جان بوجھ کے، بوسنیا وچ ساڈی وجہ تو ہویا، چیچنیا وچ ساڈی وجہ تو ہویا، فلسطین وچ ساڈی وجہ تو ہو رہا، کشمیر وچ خون دی ہولی ساڈی وجہ تو کھیلی جائے، لیکن اسی گناہگار ہاں۔ ہن حضور دی عزت دے بارے اسی کچھ نہیں سننا، اے اعلان کر
تو پھر ویک حضور ویک پاکستان دنیا تے حکومت کردا کہ نہیں؟ بے شک جی ہاں بب گئے. سمجھ آئی بات؟ تے حضرت قصیدہ بردہ والے آئے تے انہاں کوئی دم شم کیتا، ایدی بیماری بالکل لا علاج ہو گیا. صلاح الدین ایوبی اے آئے تے انہاں کوئی دم کیتا، کوئی دعا کیتی قصیدہ بردہ والے بابا جی تے اے ہو گئے ٹھیک صلاح الدین ایوبی. تے بابا جی کچھ دن بعد ہو گئے بیمار. سنا ہے مسلمانہ مجاہد اسلام دی کوئی قدر و قیمت پا سکنا؟ ہاں کچھ دن بعد بابا جی خود بیمار ہو گئے قصیدہ بردہ والے. تے مریدہ نے بڑے علاج کرائے. تے آپ نے جڑی گل کی تھی نا، آپ نے فرمایا ہن فیصلہ اے ہونا ہے کہ امام نے دنیا تے رہنا ہے یا مجاہد نے رہنا ہے. تے آپ نے خود ہی فرمایا بھائی امام تے اور پیدا ہونے رہن گے لیکن صلاح الدین ایوبی پھر کوئی نہیں جمنا، لہٰذا امام جائے گا دنیا تو. کچھ دن بعد آپ دا وصال ہو گیا. مانا جان دے دا کی بنیا؟ آپ نے اپنی زندگی صلاح الدین ایوبی نو دیتی. ہاں جی اے تاریخی بات ہے. میں امام تے پیدا ہو رہا گا کہ صلاح الدین ایوبی پھر کوئی نہیں آنا. تے حضرت بوسیری چلے گئے دنیا تو وہ جان دے سن قدر و قیمت کہ صلاح الدین ایوبی دی کی قدر و قیمت. اجے تے بڑے سارے قرض ہیں ساڈے ہوتے باقی بابا. صلاح الدین ایوبی دی قبر نو جڑی ٹھوکر ماری پیر نال فرانسیسی جرنل اودی تے اجے ساڈے نسلاں دے کول بدلے لینے. انہیں کیا عدنا یا صلاح الدین، وہ گیا نا قبر تے صلاح الدین ایوبی دی قبر تے میں بھی حاضری دیتی. سمجھ آئی نا بات؟ تے اوتے لکھیا ہویا سی لا تحسبوا مات شخصا واحد بل قد عم العالمین مماتو. کہندا ایتھے حاضری دین والیا اے نہ سمجھی صلاح الدین ایوبی جدوں مریا تے ایک کو بندہ مریا، اس دن پوری امت مر گئی جدوں صلاح الدین ایوبی مریا. حضور تے گستہ پتہ ہے نا جدوں انہوں فتح ہوئی تے سارے انہیں کیا معافی معافی، لیکن جنہیں کیا سی نا مسلمان قافلے تے حملہ کیتا جنرل نے تے انہیں کیا بلاؤ محمد نو تہاڈی مدد کرے. صلاح الدین ایوبی نے کیا اینو ادھر کر دیو، اینو ادھر کر دیو. ایدی معافی نہیں. فرمایا تو کیا سی بھائی حضور میرے آقا دی گستاخی کیتی اج سارے نو معافی ہے. انہوں اپنے ہاتھ نال قتل کیتا. فرمایا تو میرے آقا دی گستاخ. سانو تے چاہیے دین ایہو جے جنے، سانو تے چاہیے دین اگر دعا کرو کوئی اللہ ایہو جے جنا دے دے. ٹائم ہو گیا جی. بس آخری بات ہوں، آخری بات میں غازی علم الدین شہید گلاں بڑیاں مکن والیاں کوئی نہیں، لیکن بس گل